فرماندے نے میں پہلی بار حضور دے گھر شریف اچ گیا، پہلی بار اجازت مانگ کے حضور دے گھر اچ گیا واں، تے ویکھنا کی آ تین چمڑے مینوں گھر اچ نظر آئے نے، تین چمڑے نظر آئے نے، تین چمڑے حضور دے گھر مبارک اچ نظر آئے، فقلت یا رسول اللہ مدینے دے تاجدار دے گھر مبارک دا سامان شریف صرف تین چمڑے، او چمڑے دا بستر سی، چمڑے دا سرانا سی، او چمڑے دا مصلی مبارک سی، تین چمڑے دے، تین چمڑے میں نظر آئے نے، فقلت یا رسول اللہ ادعو اللہ فليوسع على امتك فان فارس والروم قد وسع عليهم واعطوا الدنيا وهم لا يعبدون الله. ما عرض کیتی کملی والیا، کملی والیا ادعو الله فليوسع على امتك، سونیا دعا فرما اللہ تیری امت دا حال اچھا کر دے وے، ہاتھ سوکھا ہو جاوے، حال سوکھا کر دے وے، تنگی مک جاوے، عمر دے ادب تو صدقے جاواں، ظاہری تنگی دا حال تے مدینے والے دے گھر وچ ویکھیا اے، پر اے نہیں عرض کر دے سونیا دعا فرما رب تیرا حال سوکھا کر دے وے، اے نہیں آکھ دے لجپالا دعا فرماؤ رب تہاڈا حال سوکھا کر دے وے، گھر دے اندر ہر شے کھلی آ جاوے، گھر سوکھا ہو جاوے. آپ عرض کر دے نے یا رسول اللہ او دعا جا فرماو اللہ امت تہاڈی دا حال سوکھا کر دے وے. کیوں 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 میں آکھاں گا رب نے بلایا، عمر نے ہوئی عرض فرمایا، مدینے دے تاجدار نے جواب فرمایا راضی سی اگو دنیا آنا سی، اے آج دا مقالے والا جہان آنا سی، اے منحوس جہان نے آکھنا سی او پچھلے رہ گئے اساں، لے گئے پچھلے رہ گئے اسی، لے گئے پچھلے، رہ گئے اسی، لے گئے پچھلیاں نو، پچھلیاں نو تنگی تا سی لبدا نہیں سی، ایتھے مولویاں تنگی کیتی ہے، ایتھے انج مولویاں انج کیتا ہے، رب دے حبیب نے عمر تو ایہو جی گل کرائی اگوں جواب ایہو جا دتا ہے، پتہ لگ جاوے اوے امت پاک محمد دی، امت پاک محمد دی اگر پیچھے صدیاں فقیری تے درویشی اچ رہی ہے، او کسے مجبوری نال نہیں رہی، محمد دی منظوری نال رہی ہے. کیویں منظوری نال درویش عرض کردے نے فلیوسع علی امتک، علی امتک او کمینے بھوک دے نے او مولویاں سانو ترقی نہیں کرن دتی، ہڑے لعنت میراثی چوڑیا، او میراثی حیا کر کمینے دے پترا، یا رسول اللہ دا کلمہ چھڈ دے یا مولوی تے بھوکنا چھڈ دے. یہ کی بدمعاشی ہوئے، گل رسول اللہ دی ہوئے پینا مولوی تے رسول دا کلمہ ہوئے. بخاری مسلم نہ ہو میں زبان کٹاتا ہوں، اے سامنے بخاری رکھی بیٹھا عبارت او دے وچوں پڑھ رہے ہیں. یا رسول اللہ ادعو اللہ سونیا دعا جگر، دعا جگر ادعو اللہ فلیوسع علی امتک، دعا من اللہ امت دا حال سوکھا کر دے وے،
فارس اور روم فارس اور روم فارس اور روم فارس اور روم میں انہاں دو لفظاں دے پیچھے روانہ تے رات گزر جاوے قسم خدا دی کر کے انا پتری تلی دے سرو توں جما کے وکھاواں ہیں تے جگ حقہ بکا ہوے چشتی بولدا نہیں او لونڈے مولا رہ گئے محمدی علم دے وارث ٹر گئے بول دے نہیں عرض کر دے نے سونیا فارس دے روم قد وسع علیہم انہاں دے حال بڑے سوکھے نے تساں جے دعا کرو حضور تے کوئی کمی رہنی اٹھاؤ گا ہاتھ یا رسول اللہ اٹھاؤ ہاتھ حال ویکھیا تنگی دا مدینے دے تاجدار دا سامان گھر وچ نہیں او بولو اے سامان گھر وچ رسول اللہ دے گھر وچ نہیں تین چمڑے نے تے کہندے کی نے انہوں نے بید بھی مازتے کیمیں عرض کران یا رسول اللہ تسی اپنا حال سوکھا جا کراؤ کیمیں اوکھے دے میرے خیال دے وہ جان دے سن کہ رب نے انہوں نے جان کے امیں رکھیا ہویا ہے تے حضور نے بھی امیں پسند کیتا ہویا ہے اور انہوں نے گل میں نہیں کردا چلو آسانو آ امت دے حال تے قرآن چا کرن امت نو سوکھا جا کراؤن یا رسول اللہ تو آج امت سوکھی ہو جاوے او تو دنیا فارس تے روم اے ماشاءاللہ فارس تے روم دا لفظ کیوں نہ بولیا اس واسطے کہ اگر اے دنیا کو جاننے والی بیٹھی ہے تے سمجھدی ہے نا تے پھر اے سمجھ لو کہ مغربی تہذیب جڑی اج بنی کھڑی ہے نا اس کو رومی تہذیب کہتے ہیں یہ روم اور یونان کی تہذیب ہے جی یہ ان کا بنایا شیطانی لانتی پرانا ماحول ہے توجہ جنہوں مصطفیٰ نے رد کیتا ہے کہ میں دسنا یہ روم اسے واسطے آجری زبان چلتی ہے انگلش ہے لکیڑی کہتے ہیں لاتینی زبان لاتینی ساتھ دے دیتی سو لاتینی زبان جو سی لانتی لاتینی دے دیتی انہیں ساری لاتینی صدقے جاواں خلاصے دے پے پہلا کھلے ہیں میں انا ابھی ہن بخاری مسلم نو ہاتھ کیوں نہیں لگدا ہاتھ لگے بھی صحیح تے مولا اے بھول کے انج لاوندا ہے سبحان اللہ دورہ تیلو پوے دورہ کہ رسول اللہ غلطی نال بول گئے شکر ہے میں دورہ نہیں پڑھیا پتہ نہیں دورہ پڑھ لینا تو ہو سکتا ہے مینوں بھی ایویں دا دورہ پے میں بھی دورے ڈنڈے دی زندگی لگا چھڑدا قربان جاواں یا رسول اللہ رب دی عبادت نہیں کردے حال انہاں دا سوکھا ہے تساں دعا جا کرو ساڈا بھی حال سوکھا ہو جاوے فجال سن نبی پہلو حضور لیٹے سن پھر اٹھ کے بیٹھ گئے پہلو لیٹے سن پھر اٹھ کے بیٹھ گئے حضور فرما دینے اب فی ہذا انت یا ابن الخطاب عمر او خطاب دیا پترا تو ایسی گل وچ پھسیا بول دے نہیں انداز ویکھ انداز اب فی حال یا خطاب او خطاب دیا پترا تو اس گل وچ جڑیا کھڑے کی مطلب او تو ہوے خطاب دا پتر عمر
اینی گل تینو سمجھ نہیں پی اوندی ہلے اڑیا کھڑا ہے پھنس گیا ان اولائک قوم قد عجلوا طیباتهم فی الحیات الدنیا فقلت یا رسول اللہ استغفر لی حضور نے فرمایا عمر اللہ تعالی نے انہاں دیاں لذتاں انہاں نوں ایتھے دے دتیاں نے ساڈیاں لذتاں جنت وچ رکھ چھڈیاں نے یا رسول اللہ دعا منگو حضور فرماندے نے خطاب دے پترا اینی گل جڑ گیا ہے انہاں نوں دنیا دیاں لذتاں نعمتاں ایتھے لب گئیاں نے تے سانو آخرت وچ لبڑیاں نے اگے ہن گل سنو عمر غلطی تے کر کھڑے غلطی تے ہوگی تے کی عرض کردے نے یا رسول اللہ استغفر لی یا رسول اللہ غلطی ہو گئی معافی منگو اللہ کول میرے واسطے بخشش منگو میں لفظ تانوں کیوں عرض کر کھلوتا ہوں اب بول دے نہیں جے معلوم ہویا اے بھکھی جنس اے بھکھی جنس انگریزاں دا سودا ویکھ کے ہیں رالا کیرن والی جنس کہ دعویٰ کرے عشق رسالت دا حضور دے امتی ہون دا شرم آنی چاہیے اب بول دے نہیں ہائے شرم آنی چاہیے بھکھی جنس قسم خدا دی کر کے ہیں